بسم اللہ الرحمن الرحیم وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء مرشد اعظم امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو، 7 جون 2024 آج دا خطبہ جمعۃ المبارک انشاءاللہ الرحمن استقامت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام سیرت سیدنا ابراہیم جد الانبیاء سیدنا خلیل اللہ علیہ السلام دا عقیدہ توحید کی خاطر مسائل پریشانیاں گھروں بے گھر جلا وطن ہونا اپنے دشمن بیگانے دشمن آگ دے اندر سیدنا ابراہیم نو گرانا، پھر اللہ پاک نے خلیل اللہ نو بلدے چیخا چوں کس انداز نال بچایا، اس حوالے نال کوئی چند گزارشات عرض کرنا چاہنا۔ قرآن پاک دا جڑا مقام پڑھے ہے، اللہ رب العالمین فرما رہے نے کہ میں اپنے محبوب سیدنا خلیل اللہ نو مختلف امتحانہ دے اندر آزمایا، ہر امتحان اندر خلیل اللہ پورا اتردا چلا گیا، 100/100 نمبر لے کے کامیاب ہویا۔ امتحان آزمائشاں اللہ رب العالمین دی طرفوں آئیاں، ہر امتحان اندر صبر بھی کیتا ہے، کامیاب بھی ہوئے اللہ پاک دی رحمت اور توفیق نال۔ پیارے بھائیو، پوری زندگی حضرت ابراہیم علیہ السلام دی عقیدہ توحید نال وفاواں، اس حوالے نال زندگی گزاری، اللہ پاک دی رضا و رحمت لے۔ دنیا جاندی ہے جائے، اپنے ناراض ہوندے نے ہو جان، آسمان والا رب راضی ہوئے۔ ایتھے بہو جی اجے نہیں سپیکر صحیح ہوا، بہ جو اتنو صحیح کرو صحیح کرو۔ میری طرف دھیان کرنا، میں بات اختصار نال تواڈے سامنے کو چند گزارشات عرض کرنا چاہنا۔ قرآن سنو،
فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاہِیمَ رَبُّهُ، اس آواز میں صاف کرو، بالکل صاف کرو. وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاہِیمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ. پہلا پارا اللہ پاک فرماندے نے چند کلمات دے ذریعے اساں ابراہیم خلیل اللہ نو آزمایا. سیٹی چیخ دی آواز ختم کر دیو، مہربانی آواز صاف کر دیو تے جلدی کر دیو. ہر امتحان اندر سیدنا ابراہیم خلیل اللہ پورے اتر دے چلے گئے اللہ پاک دی رحمت اور توفیق نال. جدوں اللہ پاک دی طرفوں امتحان آئے، رب دا ابراہیم خلیل اللہ کامیاب ہوئے ہیں تے اللہ پاک فرماندے نے فرمایا اے میرے خلیل میں تینوں لوگاں دا امام بنا دیاں گا. قال انی جائلک للناس اماما، نبوت اور رسالتاں عطا کراں گا، تینوں شان اور مقام عطا کراں گا، لوگاں نے تینوں امام رہبر رہنما پیشوا بنا دیاں گا. تے ابراہیم فرماندے نے اے میرے اللہ قال ومن ذریتی، میری اولاد نو بھی نبوتاں عطا کر دے، میری اولاد نو بھی امام بنا دے، شانہ اور عظمتاں عطا فرما. اللہ پاک فرماندے نے اے میرے خلیل قال لا ینال عہد الظالمین، میرا وعدہ ہے لیکن ظالماں نال وعدہ نہیں. جیڑی تیری اولاد نیک ہوئے گی شانہ دیاں گا، تابعدار ہوئے گی مقام دیاں گا. نافرمان تے ظالماں نال اللہ پاک فرماندے نے میرا کوئی وعدہ نہیں. اے میرے خلیل فرمایا قال لا ینال عہد الظالمین، شان دیاں گا مقام دیاں گا، تیری اولاد نو بھی امامت عطا فرماواں گا، لیکن جڑے تابعدار ہونگے فرما بردار ہونگے ظالم نافرمانہ نو کدی بھی عظمتاں تے شانہ مل سکدیاں نہیں. حضرات اس آیت اندر اللہ پاک نے سیدنا خلیل اللہ دے امتحاناں دا تذکرہ فرمایا ہے، آزمائشاں دا تذکرہ فرمایا ہے. سیانے آندے نے اے جڑی مہندی ہے نا حضرات ان دے سبز پتے ہوندے نے، پھر انہوں توڑیا جاندہ ہے، پھر سکایا جاندہ ہے، پھر چکی دی اندر پیسیا جاندہ ہے، پھر پانی نال گویا جاندہ ہے، پھر تلیاں دی اوپر اس مہندی نو لگایا جاندہ ہے، پھر جا کے رنگ چڑھتا ہے. اتنیاں پریشانیاں تے مشکلات دے وچوں گزر کے حضرات پھر اس مہندی نو مقام ملتا ہے. اے ٹوپی چودھری دے سر دے اوپر، آجی صاحب دے سر دے اوپر، کاری صاحب دے سر دے اوپر حضرات انہاں ٹاکیاں نو سوئیاں دے نال سلائی کیتا جاندہ ہے. اے حضرات ان مشکلات دے اندروں گزر کے پھر سر دے اوپر مقام انہوں ملیا ہے. اللہ پاک نے ابراہیم خلیل اللہ نو عظمتاں شاناں دتیاں، لیکن پہلے امتحان آئے
ان امتحانہ دے اندر جدو کامیاب ہوئے اللہ پاک نے اچیاں کر دیتا ہے، رب العالمین نے شانہ عطا فرمائیاں نے۔ سننا ذرا تیان نال میں عرض کرنا چاہنا، سیدنا خلیل اللہ علیہ السلام دی استقامت نمرود نال مناظرہ، نمرود لا جواب ہو جاندہ ہے۔ عقیدہ توحید تے ابراہیم خلیل اللہ ڈٹے رہے، سنیا جے ذرا غور نال۔ پھر اینا لوگاں حضرات میلے دی عرس دی دعوت دیتی، فرمایا میری طبیعت خراب ہے، میں عرس تے نہیں جانا، تے پیچھے جڑے اینا دے بت پہنے نا، اونا بتاں دے ٹوٹے کر کے سب تو بڑا جڑا اینا دا بت ہے ان دے موٹے تے کلاڑا رکھ دیتا ہے۔ لوگ پریشان نے، اے بتاں ساڑے علاوان دے ٹوٹے کنے کیتے؟ حضرات کہن لگے او نوجوان جڑا ایک رب دی طرف بلاندہ ہے، ایک رب دی دعوت دیندہ ہے، لگدہ ہوندہ ہی کم ہے۔ نمرود نال گل بات کی تھی، حضرت ابراہیم نو پکڑیا گیا، حضرات چکڑیا گیا، ازمیشاں دیا، حضرات ازمیشاں ہی ازمیشاں، امتحان امتحان، کیڑی کڑی کیڑی امتحان دی کڑی میں تو اٹھے سامنے عرض کرا۔ سورہ انبیاء ہے، رب العالمین فرما رہے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے محبوب جی ابراہیم خلیل اللہ نو اینا لوگاں نے پکڑ لیا چکڑ لیا، کہن لگے اپنے الہاں دی مدد کرو، اپنے بتاں دی مدد کرو، جے کچھ کرنا چاہندے ہو کیا کریے؟ کہن لگا قالوا حرقوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ ابراہیم نو پکڑو تے چکڑو، الہاں دی مدد کرو، آگ اندر جلا دیتا جائے، ابراہیم نو نشان عبرت بنا دیتا جائے۔ قالوا حرقوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ اپنے الہاں معبودان دی مدد کرو، ابراہیم نو جلاؤ۔ محدثین آندے نے ایک کئی دن تک ابراہیم خلیل اللہ نو اینا پکڑیا، بیڑیاں اندر جکڑیا، کئی دی بنا لیا، لکڑاں جمع کرنیاں شروع کر دیتیاں نے تاکہ ابراہیم نو جلایا جائے۔ اللہ پاک فرماندے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ۔ اللہ پاک نے حضرت ابراہیم دی استقامت ویک کے شانہ اچیاں کر دیتیاں، مقام عطا فرمایا ہے۔ ابراہیم نبی عقیدہ توحید دی خاطر رب دی وحدانیت دی دعوت دے رہے ہیں، ایسے عقیدے دی خاطر آج آگ دے اندر چھلانگ لگان دا پروگرام بن گیا۔ ان کئی دن تک لکڑاں جمع کی دیا، میری طرف دھیان کرنا۔ محدثین آندے نے اگر کوئی بچہ بیمار ہو جاندہ، بی بی منت منیا کر دی، اگر میرا بچہ ٹھیک ہو جائے میں ابراہیم نو جلان واسطے اتنے من لکڑیاں جمع کرانگی۔ انج دیاں منتاں من دیاں نے سارے پرندے بلدہ چیکا، حضرات دور دراز تک لاٹائیں دیاں نکل پئیاں، ہر پرندہ جانور انو بجھان دی کوشش کردہ ہے۔ بخاری مسلم کی روایت ہے، میرے آقا فرماندے نے ایک جانور جنو چھپکلی کیا جاندہ ہے، اے چھپکلی آگ نو بھونکا مار مار کے تیز کر دیئے۔ ایسے لئی آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے اللہ دے نبی فرمان دے نے جیڑا بندہ چھپکلی نو مار دے نیکی اجر و ثواب انج سمجھو آقا فرمان دے جیڑا بندہ پہلی ضرب نال پہلی سٹ نال چھپکلی نو مار دے وے انہوں بہتا اجر و ثواب ملے گا جیڑا دو ضربہ نال مارے انہوں تھوڑا کم اجر و ثواب جیڑا تین ضربہ نال مارے انہوں دے نالو تھوڑا اجر و ثواب ملے گا چھپکلی نو مارنا اجر و ثواب تے نیکیے اے او جانور ہے جڑا آگ نو تیز کر رہے ہیں دیگر جانور آگ نو بجھان دی کوشش کر رہے ہیں سننا ذرا تیان نال میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک دا قرآن آیا ہے رب العالمین فرمان دے نے ابراہیم نبی نو من جانیک اندر بٹھایا حضرات کریم نما مشین دے اندر کما کے رب دے خلیل نو آگ دے اندر جدوں سٹے آئے اللہ پاک فرمان دے نے فرمایا آگ نو رب نے آڈر کر دیتا کلنا یا نار کونی 17واں پارا سورہ انبیاء جے کلنا یا نار کونی بردن و سلامن علی ابراہیم رب العالمین نے آڈر فرمایا ہے آگ نو اللہ پاک نے آڈر کر دیتا ہے فرمایا میرا ابراہیم آ رہے ہے نہیں اگے ٹھنڈی ہو جا سلامتی والی ہو جا محدثین آندے نے ابراہیم نبی جدوں آگ اندر گرایا گیا زبان تے لفظ جاری نے حسبی اللہ و نعم الوکیل پھر ابراہیم لیے کلہ ہی کافی ہو گئے ہیں اللہ کلہ ہی کافی ہو گئے ہیں اللہ پاک فرمان دے نے آگ نو آڈر کیتا خلیل اللہ آ رہے نے ٹھنڈی ہو جا اتنی بہت ہی ٹھنڈی نہیں کہ ابراہیم نبی نو ٹھنڈ لگن لگ جائے یعنی سلامتی والی بن جا ادھر میری طرف دھیان کرو قرآن سنو فرمایا بردوں و سلامن سلامتی والی نہ بہت ہی ٹھنڈی نہ بہت ہی گرم اللہ پاک نے آڈر کر دیتے میاں ایک دو دن نہیں 40 دن تک بعد روایات اندر آندہ 50 دن 40 دن رب دے خلیل اللہ آگ دے اندر رہنے آگ نے بال بھی باقا نہیں کیتا اے عظمتہ شانہ دا مالک کونے بولو صرف اور صرف اللہ رب رحمان اے رب دیاں مرضیاں اللہ پاک دیاں شانہ میں امیاں چھری دا کم میں کٹ دینا چھری دا کم میں کٹ دینا ابراہیم نبی نے ٹیل لایا ہے اسماعیل دے کرے تے چھری نہیں چلی اے مرضیاں اللہ پاک دیاں پانی دا کم میں ڈبو دینا حضرت موسیٰ نبی پانی وچوں پار نکل گئے حضرات وقت دریا سمندران چو پار لنگان والا اللہ دے مرضیاں رب دیاں ایک منٹ لی بیک وقت دونوں پاؤں زمین تو اوپر اٹھانا بڑا مشکل آمینہ دلال جسم سمیت حضرات ستے آسمان دیاں سیران جنت دی سیر کرائی میرے رب نے ادھر میری طرف دیکھنا اے آگ دا کم میں جلانا ابراہیم نبی 40 دن بلدے چیخا دے اندر ہے آگ نے بال بھی باقا نہیں کیتا میں نو گج کے جواب دے مرضیاں دا مالک کون ہے پھر بولو کون ہے اللہ کون کرے انکار تیری شانہ دا اللہ کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شانہ دا تو مالک اللہ کلا زمین آسمانہ دا اللہ کون کرے انکار رب تو مخلوق وکری بنائی ہے کوئی
تیرا باغی تے کوئی شودائی ہے کئیاں ساری عمر ننیتی کئیاں ساری عمر ننیتی کئی لب دے پرن مسیتی شوق ازانان دا اللہ کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شاناں دا تو مالک اللہ کلا زمین آسماناں دا اللہ کون کرے انکار ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے کوئی یاد کرن کئی بھلے فرق ایمان دا اللہ کون کرے انکار جڑے لوکی اللہ تیرے داری اتے ہوندے میں جڑے لوکی اللہ تیرے داری اتے ہوندے میں جولیاں بار بار گھرانو جاندے نے تو رکھنا ہے آپ خیال تو رب رکھنا ہے تو رکھنا ہے آپ خیال اپنے مہمان دا اللہ کون کرے انکار میں عرض کرنا چاہنا اے شانہ رب دیاں نے اے عظمتہ رب دیاں نے کلا یا نار کونی اللہ پاک نے آرڈر کر دیتا رب العالمین نے آرڈر کر دیتا ہے میری طرف دیکھے آجے حضرت یونس نبی مچھلی دے پیٹ اندر مچھلی سمندر دیاں تیوان دے اندر حضرات مچھلی دے پیٹ اندر 40 دن حضرت یونس نبی زندہ رہے مچھلی دا پیٹ سمندر دیاں تیوان پانی دیاں گہرائیاں سمندران دیاں گہرائیاں یونس نبی نو بچان والا کون ہے بولو صرف اور صرف اللہ ایک اللہ اے رب دیاں شانہ رب دیاں مرضیاں نے حضرت ابراہیم نبی 40 دن اگ دے اندر رہے حضرات 40 دن پل دے چیخا دے اندر کھلان والا پلان والا ضروریات زندگی مہیا کرن والا کون ہے بولو بولو ایک روایت اندر ہوندہ ہے نمرود نے بہت بڑا محل بنایا ہے اس محل دی چوٹی تے نمرود دی بیٹی یعنی بلنگا بڑی اونچائی تے نمرود دی بیٹی بے کے منظر بندی ہے ابراہیم خلیل اللہ انج ترے پھرتے نے جمیں لوگ پارک بازار اندر کران دے اندر ترتے پھرتے نے اے بی بی دیکھ کے کہن لگی ابراہیم تیرے رب دیاں بڑیاں شانہ جنہیں تینوں پل دے چیخا چو بچا لے آئے لوگ چلتے قریب نہیں آ رہے آگ تو دور نس رہے نے ابراہیم خلیل اللہ آگ دے اندر ترے پھر دینے اے بی بی منظر دیکھ کے حیران رہ گئی کہن لگی اے وے کوڑے باپل میرے تے کوڑا شکوڑ سمجھ دے او کوڑ سمجھ دے تسی کدے کوڑ ماریا ہی نہیں ماشاءاللہ کوڑاں دے نے جھوٹ نو کدے جھوٹ بولے تے نے اب بول دے نے سارے تساں سچے ہو اللہ کرے سچے ہی رو جھوٹ تو اللہ بچا کے رکھے اے پنجابی چاہ پرانے بابیاں نو پتہ ہے جھوٹ نو کوڑ آندے نے کی آندے نے کوڑ تو بچ کے رہا کرو تے بی بی کہہ رہی ہے میں کوڑے بابل میرے نمرود دی بیٹی کہہ رہی ہے میرا ابا کوڑا ہے جھوٹا ہے ابراہیم دا رب سچا ہے بی بی نے گل کمال کر دیتی سنیاں جیتے آنال اے میں کوڑے بابل میرے تے کوڑا شور مچایا سچا رب خلیل اللہ دا جس نار گلزار بنایا
40 دن ابراہیم نبی آپ دے اندر رہے حضرات 40 دن بعد بار تشریف لے کے آئے سنو ذرا دھیان نال 2-3 محبت نہ جملے پڑھنا چاہنا سارے اس جگ نو بنان والا کون جے کوئی شاکے تے چپ رہو جے گل پاکے تے پھر گج کے بولو سارے اس جگ نو بنان والا کون للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر سارے اس جگ نو بنان والا کونے وکو وک صورت سجان والا کونے اکو اللہ کلا اللہ اکو اللہ اے جے توحید اللہ پاک دی کلا اللہ اے جے توحید اللہ پاک دی کون کرے کون کرے کون کرے میرے اللہ دی برابری کلا اللہ ان دی کوئی نہیں برادری مارتے سجانتے مٹان والا کونے اکو اللہ اے جے توحید اللہ پاک دی کلا اللہ اے جے توحید اللہ پاک دی خوبچ سٹن بھائی اللہ تک پہ اتاندہ جے سمجھ آ رہی گل خوبچ سٹن بھائی اللہ تک پہ اتاندہ جے چلی گئی بنائی بڑھا باپ روئی جاندہ جے پھر یوسف تے یعقوب نو ملان والا کونے اکو اللہ اے جے توحید اللہ پاک دی کلا اللہ اے جے توحید اللہ پاک دی مریم نو بیٹا دے وے قدرت کمال مریم نو بیٹا دے وے قدرت کمال مریم نو بیٹا دے وے قدرت کمال اولاد منگے زکریا نال چٹے والے 11 ویر یوسف نو عطان والا کونے اکو اللہ اے جے توحید اللہ پاک دی کلا اللہ اے جے توحید اللہ پاک دی زور بڑا لایا چھری چلی نہ خلیلہ تو زور بڑا لایا چھری چلی نہ خلیلہ تو زور بڑا لایا چھری چلی نہ خلیلہ تو نمرود مارے مچھر نالے ہاتھی ابابیلا تو فرعون کرے موسیٰ نو بچان والا کونے اکو اللہ اے جے توحید اللہ پاک دی کلا اللہ اے جے توحید اللہ پاک دی لگی ہوئی پیاس اسماعیل ننی جان سی دوڑی صفا مروہ تے مائی پریشان سی پھر پیرا تھلو زمزم چلان والا کونے اکو اللہ کلا اللہ اسے رب نے آگ نو آرڈر کر دیتا فرمایا آگ خبردار ابراہیم تے سلامتی والی بن جا قلنا یا نار کونی بردوں وسلامن علی ابراہیم ابراہیم علیہ السلام کو اللہ پاک نے بلدے جی کا جو زندہ بچایا 40 دنوں بعد بار تشریف لے آئے ایک گال اور سن لو ساڑھے شیر پنجاب بڑی محبت نہ جملے پڑھیا کرتے ہیں 2-3 جملے سنو حضرت شیر پنجاب فرمایا کرتے ہیں ایک توتا منظر ویندے جڑی چڑی آئے بار بار ہوندی ہے اپنی
چونج نال پانی دے قطرے لے کے آکے بل دے چیخا دی اتر سٹ رہی توتا منظر بیک کے کہن لگا نیچڑی ہے عقل دیئے انیے کی کر رہی ہے تو چھوٹی جی مخلوق ہو کے اتنا بڑا چیخا کیویں بجائیں گی میں تینوں بیخ رہے ہیں کدی آ رہی ہیں جا رہی ہیں حضرات گل سنے ہیں جے محبت نہ دو تین جملے توتا ہس کے چڑی نو کہن لگا نیچڑیے ایک ہی کھیکھن جگا رہی ہیں میں تینوں بیناوا آمدی جامدی نو کدی آ رہی ہیں کدی جا رہی ہیں بلدی چیخا اتے بے قرار ہو کے بانگ ویشن پھیرے پا رہی ہیں تو کی اپنے آپ وچ بنی پھرتی کی اے مزاق اڑا رہی ہیں بلدیاں لاٹاں دس کیویں بجائیں گی قطرہ قطرہ پانی دا جو پا رہی ہیں ہو کے ذات دیئے پگلیے نو ہو کے ذات دیئے پگلیے نی تو کوڑ کرلی جب پہ نال چھتیران دے پا رہی ہیں چڑی آکھیاں توتے آوے عقل دیا انیا چڑی آکھیاں توتے آوے عقل دیا انیا میں کوئی بلدی چیخا بجا رہی ہاں او دا کم میں نار گلزار کرنا میں تے یار دی یاری نوا رہی ہاں او چڑی دا کیتا ہے بلدے چیخانو بجان والا کون ہے ایک اللہ چڑی کہہ رہی ہے او دا کم میں نار گلزار کرنا میں تے بلدی چیخا او دا کم میں نار گلزار کرنا میں تے یار دی یاری نوا رہی ہاں میں عرض کرنا چاہنا ابراہیم علیہ السلام بار تشریف لے آئے جدوں آگ بھی چون بار آئے نے ابراہیم نبی دا ابا جن دا نام آزر بتان دا پجاری ہے بت بھیج دے بت فروش ہے انہیں منظر بیکھیا تے کہن لگا اے ابراہیم اے میرے بیٹے تیرا رب واقعی کوئی طاقتاں والا تیرا رب واقعی قوت والا ہے واقعی کوئی طاقت والا ہے جس رب نے بلدی چیخا چون بچا لیا کہ ابراہیم نے سمجھیا میرا ابا نرم ہو گئے ہیں ذرا توحید دی سٹ مار دیا ہو سکتا ہے ابا جہنم دی آگتوں بچ جائے اللہ پاک دے قرآن میں اس بات دا نقشہ انج کھچے ہے ابراہیم نبی اپنے ابا جی نو دعوت توحید دے رہے ہیں حضرات 16واں پارہ سورہ مریم دے اللہ فرمان دے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ ذرا کو سبحان اللہ ادھر میری طرف دھیان کرو گوڑے چھڑ دیو قرآن ذرا محبت نہ سنو وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ یا ابت لما تعبد ما لا يسمع میں صدقے قربان جاواں باپ مشرک ہے بتاں دا پجاری ہے بتاں دا وپاری ہے تے بیٹا رب دا نبی ہے انداز ویکھ لو محبت نال اپنے ابا جی نو توحید دی دعوت دے رہے اس کا اللہ ابی ہے یا ابت لما ایک باری کو سبحان اللہ خدا دی قسم ابراہیم نبی نے کمال کر دیتی ابو جی دا ادب و احترام ملحوظ خاطر رکھے ہے اگرچہ باپ مشرک کے بدتمیزی نہیں کیتی اپنے ابا جی دا ادب کیتا ہے احترام کیتا ہے محبت نال دعوت دے رہے میں ادھر میری طرف دیکھنا نوجوانوں پیارے ہو گل قرآن دی سنیا جے اللہ پاک فرمان دینے اس کا اللہ لے ابھی ہے یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا
جاءنی من العلم ما لم یاتک فتبعنی اہدک صراطا سویا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم ادھر دیکھو قرآن سن لو اور بیٹا ابو ابو کر رہے ہیں ابا جی کر رہے ہیں تے باپ آندہ مار مار پتھر میں تینوں رجم کرانگا پتر نرمی نال دعوت دے رہے ہیں ابا جی سختی کری جاندہ ہے میں صدقے قربان جاواں قرآن تیری عظمتوں قرآن نے ایک گل کھول کھول کے واضح بیان کر دیتی ہے ابراہیم نبی اپنے ابو نو آندے نے بابا اے جڑے بت نے کسے نفع نقصان جوگے نہیں میں نو ڈر لگتا ہے کتے انہاں دی پیروی کر دے ہیں شیطان دے ولی دوست بن کے جہنم دا بالن نہ بن جاؤ ابا جی میری پیروی کرو میں تانوں صراط مستقیم دکھاواں ابا جی ابو جی بڑی محبت نہ دعوت دے رہے نے تے ابا کی آندا ہے جوانوں بیٹا اپنے باپ نو کہی جاندا ہے بیٹا اپنے ابا جی نو کہی جاندا ہے قال سلام علیکا ساستغفر لکا ربی انہو کان بی حفیظ اے میرے ابا جان تواڈے تے سلام ہوئے میں اپنے رب اگے دعا کرانگا او میرا رب میرے تے بڑا مہربان ہے اللہ کرے میرا رب تانوں معاف کر دے وے اے میرے ابو جی میں اپنے رب اگے دعا کر کے کدے نا امید نہیں ہویا میں دعا ضرور کرانگا اللہ پاک تانوں معاف کر دے وے اچھا پھر رب دے حوالے میں علاقہ چھوڑ کے چلنا قال سلام علیکا ساستغفر لکا ربی انہو کان بی حفیظ رب دے خلیل نے علاقہ چھوڑ دیتا ہے علاقہ چھڑ کے تو نکل پہندے میں حضرات ایک روایت اندر ہوندہ ہے چچا نے اپنی بیٹی دا نکاح جن دا نام سارا ہے رضی اللہ تعالی عنہا ابراہیم نے نکاح کر دیتا ہے اس نیت نال ابراہیم دی شادی کر دینے ہیں ہو سکتا ہے اباؤں اجداد دین تے دوبارہ وارسی آ جائے ابراہیم نبی نے اتھے بھی دین دی دعوت دیتی ہے چچا نے بھی کروں کٹ دیتا ایتھوں نکل پیندے نے چل دیاں حضرات مصر چلے جاندے نے مصر دا جڑا پہلا فرعون ہے پہلا بادشاہ ہے ان دا نام الوان بن سنان ہے حضرات لوگ اپنے بادشاہ نو الہ تے معبود سمجھتے نے ایتھوں دے لوگ سورج تے چاند نو سجدے کرتے نے ابراہیم دی بیوی سارا ایک روایت اندر ہوندہ ہے ابراہیم نبی دا بھتیجا اللہ پاک نے بعد اندر نبوتاں دے دیتیاں میں دیندہ نام جناب لوط علیہ السلام بھی نال نے حضرات مصر پہنچے نے مصر دا بادشاہ خوشی عورتاں دا پجاری ہے انہوں پتہ لگا ایک نوجوان ہے ان دے نال بی بی بڑی خوبصورت ہے کہن لگا اس نوجوان نو لے کے آؤ بخاری مسلم دے ابراہیم نبی نو گرفتار کر کے لے جایا جاندہ ہے بادشاہ پوچھن لگا تیرے نال جڑی بی بی کون ہے دسیا بادشاہ
وہ میری چچا زاد بہن ہے۔ روایات اندر ہوندا ہے جے کوئی بندہ کہہ دیندا میری بیوی ہے، بیوی تے قبضہ کر لیندا، خاوند نو قتل کر دیندا، حکمت و دنائی سمجھ دے ہیں۔ ابراہیم نبی نے کیا اسلامی بہن چچا زاد بہن ہے، کہنے لگا ابراہیم نو چھٹے آؤ، اس بی بی نو میرے کو لے آؤ۔ بخاری مسلم اندر لکھے ہیں حضرت بی بی سارا نو گرفتار کر کے اس بادشاہ دی عدالت اندر پیش کیتا جاندہ ہے۔ بادشاہ بند کمرے اندر لے گیا، گندی نیت نال اماں جی سارا دے قریب آئے ہیں، عزت برباد کرنا چاہتا ہے۔ اماں جی بول کے کہن لگیاں بادشاہ میں سفر طے کر کے آئی ہیں، انج کر کوئی پانی مہیا کر دے میں غسل کر لواں، بعد اندر جی میں رب چاہے گا پانی دے دیتا جاندہ ہے۔ اماں جی سارا نے غسل کر لیا، وضو کر لیا، 2 رکعت نماز پڑھنی شروع کر دیتی۔ نماز پڑھ کے فارغ ہوئیاں، قرآن آندہ ہے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ نماز پڑھ کے فارغ ہوئیاں نے دعا کرنی شروع کر دیتی ہے، میرے اللہ اللہم ان کنت آمنت بکا وبرسولکا واحسنت فرجی الا علی زوجی فلا تسلط علی الکافر۔ اے میرے اللہ میں تیری ابراہیم خلیل اللہ تے ایمان لے آئی ہیں، ہمیشہ جسم دی حفاظت کیتی ہے، آج ایک کافر میرے تے مسلط ہون لگ گئے، انہوں میرے تے مسلط نہ کری، یا اللہ میری عزتاں بچا لے۔ بی بی نے رو کے دعا کی تھی، اے میرے اللہ ابراہیم خلیل اللہ نو پل دے چیخا جو بچایا، وہ تیرا نبی سی، ان دی ذات دا معاملہ سی، ان ابراہیم دی عزت دا معاملہ ہی، یا اللہ میں نو بچا لے۔ ادھر کی فقام ابراہیم الی الصلاۃ، ابراہیم نبی نماز نیتی کھڑے میں نماز اندر دعاواں کر دے رہی، یا اللہ میری عزت بچا لے، عزت دی حفاظت فرما۔ اے ظالم بادشاہ حضرات کچھ دیر بعد اماں جی سارا دے قریب آیا، ہاتھ اگے بڑھایا، اللہ پاک نے اندی تے اپنا عذاب نازل کر دیتا، ہاتھ شل ہو جاندہ ہے، ہاتھ لکڑی دا بن جاندہ ہے، اے زمین تے گر گیا ہے، تڑپتا پہ ہے، دندل پہ گئی، کہن لگا بی بی میں نو معاف کر دے، دوبارہ حرکت نہیں کرانگا۔ اماں جی سارا نے کیا ہے میرے اللہ ایک کافر مر گیا، قتل میرے ذمے بہ جائے گا، انہوں معاف کر دے۔ اللہ پاک نے انہوں عذاب کو رہا کر دیتا ہے، اٹھ کے دوبارہ گندی نیت نہ آگے بڑھیا، اگے نالو بہتی سخت حضرات رب دی پکڑ آ گئی، رب دا عذاب آ جاندے، اے زمین تے تڑپتا پہ آئے، اشارے کر کے آندہ بی بی معاف کر دے، دوبارہ گندی نیت نال حرکت نہیں کرانگا، ہن چھیڑ خانی نہیں کرانگا۔ اماں سارا نے پھر دعا کی تھی، حضرات اللہ پاک نے اس عذاب تو انہوں نجات دے دیتی ہے۔ دیسوں پردیس ابراہیم نبی اماں سارا دی مدد کرنے والا کون ہے بولو؟ اللہ پاک دی توحید دی خاطر ترے پھر دینے امتحان ازمیشن ہے، اس لیے تے میں قرآن پڑھ رہا ہوں۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ۔ ایک نہیں دو نہیں بے شمار امتحانہ دے اندر
اندر اللہ پاک نے آزمائے خلیل اللہ پورے اترتے گئے ہن گل سنیا جے اے بادشاہ ٹھیک ہو کے بہ گیا اپنے سپاہیاں نو بلاوندا ہے آندا الو دیو پٹھو ادھر آؤ کس جن نو لے آئے ہو میں ہاتھ قریب کرنا تے شاٹ پہ جاندی حالانکہ خود شیطان ہے اماں جی سارا دی کرامت ویکھ کے حیران ہو گیا ارجعوہا الی ابراہیم اس بی بی نو ابراہیم کول چھاڑے آؤ نال کہن لگا اے خدمت واسطے ایک بی بی جندہ نام حاجر ہے اس حاجرہ نو خدمت واسطے تحفہ دے دیو او در کیے اما سارا ابراہیم نبی جس مقام تے نماز پڑھتے نے پہ اتھے پہنچیاں نے تے ابراہیم نبی نو پتہ لگا سارا آ گئی ہے نماز دے اندر اشارہ کیتا فَأَوْمَا بِيَدَيْهِ مَحْيَا سارا کیا بڑھیا اما جی فرما دیا نے خلیل نہ پریشان ہو اللہ پاک نے مدد کر دیتی ہے رد اللہ قید الکافر ابل فاجر واخدم حاجرہ اللہ پاک نے کافر دیا تدبیروں ناکام کر دیتی نے خدمت واسطے حاجرہ دے دیتی ہے رب نے مدد کر دیتی ہے ابراہیم نبی ایتھوں حاجرہ نو نہ لے ہے سارا نو نہ لے ہے اللہ پاک نے آرڈر کر دیتا ہوں تساں فلسطین چلے جاؤ مسجد اقصی فلسطین چلے جاؤ رستے دے اندر اللہ پاک نے حضرت لوط نبی نو نبوتاں دے دیتیاں فرمایا خلیل اللہ اردن دا علاقہ لوط نبی نو اردن دی طرف بھیج دیو اوتھے توحید دے ڈنکے بجائے تے تساں فلسطین جا کے ڈیرے لاؤ ڈیرے لائے حضرات کھیتی باڑی شروع کی تھی نال لوگاں نو توحید دی دعوت دین دینے دن گزر دیاں عمر کوئی 82-83 سال ہو گئی اولاد کوئی نہیں اما سارا نے کیا ابراہیم اے جڑی لونڈی حاجر ہے میں تینو ہبہ کرنی ہے ان دنہ نکاح کر لو ہو سکتا ہے اللہ پاک کوئی اولاد مٹھا میوہ عطا کرتے ہوئے اما حاجرہ نہ نکاح ہویا تے رب دے خلیل نے دعا کی تھی رب حبلی من الصالحین اے میری اللہ کوئی نیک بیٹا تا کر دے نیک بچہ تا کر دے رب حبلی من الصالحین دعا کر دیتی اللہ پاک فرمان دینے فبشرناہو بغلام حلیم اے میرے خلیل تو بیٹا منگے نیک منگے انجدہ نیک بیٹا دیوانگا جے گلے تے چھری بھی رکھے گا تے پتر سی نہیں کرے گا حضرات بڑا پہ اندر 83-84 سال کی عمر اندر ابراہیم نو بیٹا دیتا ہے تے ابراہیم نبی نے اندہ نام اسماعیل رکھے ہے بڑا پہ اندر پتر دین والا کون بولو اجے تساں سارے نہیں بولے ابراہیم خلیل نو بڑھاپے اندر اما حاجرہ دے بطن وچوں بیٹا اسماعیل دین والا کون ہے خالقہ تیریاں سب مہربانیاں مالکہ تیریاں سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا منگتا تیرے کولو جیڑا منگتا تیرے کولو انہوں موڑے کدی نہ خالی اور کسے در جانا نہیں اسا اور کسے در جانا نہیں خیرہ تو ہی پانیاں خالقہ سب مہربانیاں مالکہ تیریاں سب مہربانیاں مولا تیری شان ویکھا مولا تیری شان نو ویکھا جھکدا کل جہان میں ویکھا دین تو جیڑے قربان ہو گئے
صدیق عثمان صدیق عمر عثمان ویکھاں آقا دیاں بیویاں دی آقا دیاں بیویاں دی شان وچ قرآن دے ویکھاں مومنہ دیاں ماواں نے او مومنہ دیاں ماواں نے او جنتیاں رانیاں خالقہ تیریاں نے سب مہربانیاں مالکہ تیریاں نے سب مہربانیاں حضرات بیٹا پیدا ہوئے ہیں جدو اولاد ہو جائے تھے اولاد راتے باپ نو محبت ہوندی ہے ابراہیم نبی آئے پتر نو چکیا تے چمیا اماں جی سارا نے دیکھ لیا کہ حاجرہ نال محبت بہتی اندے بیٹے اسماعیل نال پیار بہتا حضرات اماں جی سارا نو ایک گل برداشت نہ ہوئی کہن لگیاں میں سارا دے کن حاجرہ دے کن کٹ دیاں گی نک کٹ دیاں گی بچی ہو جائے گی تاکہ ابراہیم نبی دا رخ میری طرف مڑ پہ آسمان والے رب نے ابراہیم نبی دے سینے تے وحی نازل کر دیتی خلیلہ حاجرہ میری بندی ہے اسماعیل دی ماں ہے اس اللہ والی نو بچانا میں رحمان دا کم میں سارا نے قسم چکی ہے قسم پوری کر لوے نک کن کٹنے نہیں کنہ دے اندر سراغ کر دے وے نک اندر سراغ کر دے وے اندی قسم پوری ہو جائے گی حاجرہ نک کن کٹان تو بچ جائے گی اما سارا نے نک کن اندر سراغ کیتے ابراہیم خلیل اللہ نے حضرات سونے دے سیورات کوکے کانٹے بنا کے دیتے اما حاجرہ نے کنہ دے اندر بالیاں پائیاں نک اندر کوکے پائے اللہ پاک نے حسن اندر اور اضافہ کر دیتا ہے اب بیبیوں بہنوں بیٹیوں آج نا بیبیاں کہیں دیئے نے میں نو بھی کوئی زیور بنوا دے کوکا کوئی کانٹا کوئی بالی اے جڑیاں بالیاں تے زیورات آج بیبیاں پہن دیاں نے اسماعیل دی والدہ ماجدہ ابراہیم نبی دی دوجی بیوی اما حاجرہ دی سنت جے سبحان اللہ اما سارا جے بھی نراز نے کہن لگیاں خلیلہ اسماعیل لو دین دی مانو میری اکھاں تو دور کر دے حضرات کتے بلد جی خاندر جانا امتحان مناظرہ امتحان دیسوں پردیس امتحان مصر اندر چلے گئے امتحان اسماعیل بڑھاپے اندر رب نے دیتا انہیں نو جنگل اندر چھوڑ کے آؤ تو پیندہ بچہ ان دی مانو جنگل بیابان اندر چھڑے آؤ اے بھی امتحان قرآن اندر وَإِسِ بَطَلَا ابراہیم ربو بے کلمات فَأَتَمَّهُنَّ امتحان اللہ پاک نے جبرائیل بھیجیا جبرائیل چلا جا ابراہیم نو کہہ دے اپنے دودھ پیندے بچے اس بچے دی ماں حاجرہ نو فلسطین تو لو تینج کرو مکہ شہر آباد کرنا ہے اوتھے پہنچا کے آؤ مکے دیاں حضرات زمزم دا کنواں جتھے نکلے ہے اے جبرائیل نے اشارہ کیتا اس جگہ تے بچاؤ پین در پین کئی دن مسلسل سفر طے کر دیا تھوڑے کو ستوں میں تھوڑا کو پانی ہے تھوڑیاں کھجوراں میں ابراہیم نبی نے حضرات بیوی بچے نو نال لے آتے مکے پہنچا کے یہ تے چھڑ کے کھان پیندہ سامان نال کول رکھے ہے واپسی تر پہ میں سواری تو نیچے نہیں اترے سواری تو نیچے اترن دی اجازت نہیں ہائے میرے اللہ ہر امتحان اندر خلیل کامیاب رب نے کیا انج کر دے خلیل اندر سمعنا و عطانا اللہ پاک فرمان دے میں پتر تین دی مانو جنگل اندر چھڑیا فرمایا ربا میں حاضران با خلیلہ میں تیری تابداری تو صدقے جاواں ساڑھے بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ ترجمہ کرتے ہیں ادوانو نال لے رب دے خلیل نے مکے دیا حداں دسیاں حضرت
جبرائیل نے ایک بیوی ایک بیٹا اسماعیل دونوں نال لیا رب دے خلیل نے مکے دیاں حداں دسیاں حضرت جبرائیل نے آن بٹھایا اوتھے اللہ کفیل نے تیسرا اوتھے کوئی نہیں ایک پانی دی مشک تھوڑے ستو لے آئے سی تھیلا کھجور حضرت کو لٹکائے سی گھرنو ٹرے حضرت پچھاں صدائے سی مائی پکارے نبی تائیں اماں حاجرہ حضرت خلیل دے پیچھے دوڑ کے کہن لگیاں کہ دے حوالے کر کے ٹریاں پیاریا کہ دے حوالے کر کے ٹریاں پیاریا درندیاں دے جنگل وچ سانو اتاریا کوئی ہوگی گستاخی دسی رب دے پیاریا نبی مڑ کے پچھاں ڈٹھا نہیں حاجرہ پچھے دوڑی روندی بیچاری حضرت دسو میں صدقے میں واری میرے تے ہوئی کیڑی گلوں کا ہاری نبی دیتا جواب دیتا حضرت فرمایا سن حاجرہ پیاری ایویں فرمایا مینوں ایویں فرمایا مینوں ذات غفاری جنگل وچ چھڈاں تینوں اکاری ماں پتر وہی نہیں جائی اے رب دی طرفوں آڈر تے بی بی رو کے کہن لگی جے حکم ہے ایویں تاں جے حکم ہے ایویں تاں خوف نہ کوئی رب دے حوالے جاؤ ساڈا وارث ہے اوئی اللہ ہے کافی مائی آنکھ کے روئی او کرے گا ضائع سانو نہیں فرمایا مہاجرہ نے بے رب دیا خلیلہ کوئی قصور تے دس دے فرمان لگے کوئی قصور نہیں میں نو میرے رب نے آڈر دیتا ہے میں تینوں تے تیرے دودھ پیندے بچے نو ایتھے جنگل اندر چھوڑ کے چلا جاواں اما حاجرہ فرمان دیا نے بے خلیلہ جے رب دا آڈر تے پھر فکر نہ کر ساڈا اللہ وارث ہے اللہ دے سپرد کر کے خلیل طور پہ حضرات قرآن سنے آنجے تھوڑا کو دور گئے میں ایک پہاڑ دی اوٹ اندر خلیل رک گئے تے پیشا مڑ کے فرمان دے میں میرے اللہ تیرا گھر بیت اللہ قریبی ہے تے جنگل بھیا پانے پانی کوئی نہیں کھانو چیز کوئی نہیں یا اللہ میری بیوی تے بچے دی مدد فرما انہوں نماز پڑھن دی توفیق دیوی رزق بھی دیوی تاکہ تیرا شکر ادا کرتے رہن اللہ پاک نے ابراہیم نبی دی اس دعا دا تذکرہ قرآن بنا دیتا ہے سورہ ابراہیم جے 13واں پارا اللہ فرمان دے نے رب دا خلیل پہاڑ دی اوٹ اندر رک گیا کہ لگا ربنا انی اسکنت من ذریتی قرآن میں تیری عظمت تو صدقے جاواں ابراہیم نبی اپنے بچے لی اپنی بیوی لی دعا کر دینے ربنا انی اسکنت من ذریتی بے وعد غیر سی سارل ان دا بیت کل محرم ربنا لیقیم الصلاة فجعل افیدتا من الناس تحت
فاهوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون. پھر قوم دی مجبوری ہے. قرآن اللہ کرے اللہ تہاڈی محبت قبول فرمائے. پھر لوکاں نوں اج نیکی چنگی نہیں لگدی، قرآن تو دور، نیکی تو دور. بس پیڑ چال کوئی گندی گل فیس بک تے مشہور کر دے دے پیچھے تر پئی. جے وائرل کرنا ہے تے رب دا قرآن وائرل کرو، کوئی نیکی وائرل کرو. وہ ایک عقل دان نہ سر تے وال بھی کوئی نہیں تے پورا عقل بھی کوئی نہیں. بدو بدی بدو بدی بدو بدی ساری دنیا ان دے پیچھے لگی ہے. کیسی قوم، ہا ہو ہا پاؤ پاؤ. ایک آندہ ہے پروگرام تو استغفر. یا اللہ اس قوم نو حد یار نیکی والی اچھے جملے کدے نہیں نظر آئے. جے وائرل کرنا تے نیکی نو وائرل کرو، نہ وائرل کرنا کوئی چنگی گل وائرل کرو. گندیاں گلاں جگتاں انج دیاں ملین تے لکھاں کروڑاں دی تعداد اندر وائرل. اللہ میری توبہ، فیس بک چلان دے نا سامنے کوئی گندی گل کوئی جگت آ جائے ہر بندہ شیئر کرتا ہے. جے کوئی قرآن پاک دی آیت آئے تلاوت آئے خبردار اینو وائرل نہ کرنا. کیوں؟ شیطان جو بیٹھا ہے نالی نا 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 آیت نو اگے نگا دے، نیکی والے کم نو ٹپا دے. جھوٹا سنی جاؤ قوم در لگ چکی ہے. خدا دی قسم ہے ایسا مسلمان لیکن تر دوجے پاسے پہیا گندیاں جگتاں مشہور نے. ساڑھے نیانیاں نو یاد نہیں تیرا بدا قرآن، ساڑھے سیانیاں نو تمہیں کہ قرآن نہیں ہوں. جگتاں سن لو حضرات، کہانیاں سن لو، فلماں ڈرامے سن لو. بے وقوف کٹھے ہوئے نے ایک گندی گل پھیلا دیندے، سارے ہوں دے پیچھے انہوں وائرل کرنٹے تر پیندے، کروڑاں تے ارباں روپیے کما رہے ہیں گندیاں جگتاں تے. اب ویریو میں تواڈی اصلاح کرنا چاہنا ہے، ادھر میری طرف دیکھو. کوئی پتہ نہیں زندگی کس موڑ تے مک جائے. آمینہ دے لال فرماندے نے کوئی بندہ برا کم کرتا ہے خدا دی قسم تر جائے. جب تک برا کم ہوندا رہے گا برابر انہوں گناہ ملتا رہے گا. نیکی والا کم کر جاؤ بندہ پاویں فوت ہو جائے، جب تک نیکی جاری ہے نیکی والا سلسلہ جاری رہے گا. چھوڑو گندیاں جگتاں، چھوڑو گندیاں فلماں تے ڈرامے، گند نو چھوڑ دیو، نیکی نو وائرل کرو، رب دے قرآن نو وائرل کرو، اچھیاں باتاں اچھے جملے وائرل کرو. میں عرض کرنا چاہنا اے گل پھیلا دیو. رب دا خلیل اپنے بچے لئے دعا کر رہے ہیں، یا اللہ نماز پڑھن دی توفیق دیویں. اپنی بیوی لئے دعا کر رہے ہیں، ربنا اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں. رب العالمین فرمان دینے ربنا انی اسکنت من ذریتی. اللہ تینوں تیری کبریائی دا واسطہ اسماعیل عتیق دی جان کڈے. ربا قرآن پڑھ دیا ہی کڈ لئی. ربنا انی دل کردہ مزے لے لے قرآن پڑھا. ربنا انی اسکنت من ذریتی بوعد غیر ذی زرع عند بیتک المحرم. ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوی إلیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون. قرآن میں تیرے تو صدقے جاواں. ابراہیم نبی نے دعاواں کر دیتیاں، آپ چلے گئے تھوڑے دن وقت گزریا. حضرات میری طرف دیکھے آجے پین والا پانی مک جاندہ ہے.
کھان والا کھانا کھجوراں مک جاندیاں نے اما حاجرہ ننی جانے پتر پیاس نال بلکدا پیا ہے حضرات گل سنیا جے پیاس نال پتر بلکن لگ پیا اسماعیل دے ہونٹ خشک ہو گئے مانو ڈر لگ گیا بیٹا کتے فوت نہ ہو جائے دوڑیے پہاڑی تے چڑیاں میں کوئی قافلہ نظر آ جائے کتے کوئی پانی نظر آ جائے نظر کچھ نہیں آیا دوڑیاں تے دوجے پاسے پہاڑی تے چڑھ گئیاں حضرات انہاں دونوں پہاڑیاں دا تذکرہ رب نے قرآن بنا دیتا ہے اما حاجرہ کدے دوڑ کے پتر دے کول آؤندیاں میں کتے میرے ننے بیٹے اسماعیل نو درندہ ہی نہ کوئی کھا جائے دوڑ کے بچے کول آؤندیاں میں جدوں بلکدا ویندیاں میں دوڑ کے صفا تے چڑھ گئیاں کدے مروہ تے چڑھ گئیاں قرآن آندا ان الصفا والمروہ من شعائر اللہ اس بی بی دا دوڑنا پتر دی پیاس تے بے قراری اندر دوڑنا اللہ پاک نو اتنا پسند آیا ہے فرمایا حاجرہ جڑا حاجی حج کرنا آئے گا عمرہ کرنا آئے گا اتنی دیر تک حج عمرہ مکمل نہیں ہوئے گا جویں تیرے وانگو صفا مروہ تے بے قرار ہو کے دوڑے نا ان صفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت اب اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم اما حاجرہ دے 7 چکر مکمل ہوئے آواز آئی دوڑ دوڑ کے ساتھ چڑھ گیا اپنے آپ مخاطب ہو کے کہنے لگی چپ خاموش ہو جا تھوڑی دیر بعد آواز آئی اما حاجرہ بیندی یہ کون ہے اگر سننے تے میری مدد کر اپنے پتر اسماعیل دے کول آئیاں نے اللہ پاک نے جناب جبرائیل نو بھیجیا جبرائیل جا میرے اسماعیل ننی جان جتھے لیٹے ہے پیرا تھلوں چشمہ پانی دا جاری کر دے حضرت جبرائیل آئے رب دے آڈر نل حضرات پر مارے ہیں اسماعیل بچہ چھوٹی ننی جانے قدمہ وچو پانی دا چشمہ نکل پیا اما حاجرہ آئیاں ٹھنڈا تے مٹھا پانی خود پیتا بچے نو پلایا خدا دی قسم لوگ کو گل سنی آنجے آقا فرماندے نے زمزم کھانا بھی ہے زمزم پینا بھی ہے جیڑا زمزم پیندہ ہے پیاس مٹ جاندی ہے بھوک اللہ پاک ختم کر دیندے نے اما پتھر چوک چوک کے 4 چفیرے بند لان لگ پئیاں کہندیاں نے زم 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 کی مانی اس زبان اندر زمزم دا مانی رک رک او پانی چشمے او پانیاں رک جا زمزم ٹھہر جا نبی پاک فرماندے نے اما حاجرہ گر زمزم کہہ کے اس پانی دے 4 چفیرے باڑ نہ لگان دی زمزم چشمہ بہن والی ندی نالا بہت بڑی نہر بن جانی سی ایسا پانی رب نے دیتے ہیں ایسا پانی دیتے ہیں حضرات موٹران تے پمپ لگے نے مدتاں گزر گئیاں حکومتاں کھچی جاندیاں پوری دنیا تے پانی لوگ پیتی جا رہے نے کدھروں آ رہے ہیں رب بہتر جاندہ ہے کیمرے پانی دے اندر ڈالے چیک کیتا کتھوں آ رہے ہیں کنہ رہ گئے کیمرے جواب دے دیندے میں اے اللہ پاک نے قدرت نال پانی دا چشمہ جنہوں زمزم کیا جاندہ جاری کر دیتا اے ازمیش مکی نہیں ایک اور ازمیش وَإِذْ بَطَلَا إِبْرَاهِيمَ رَبَّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ ایک ازمیش ختم ہوں دیئے
نال دوسری ازمائش شروع ہو جاندی. ہر امتحان ازمائش اندر رب دے خلیل پورے اترے. آئندہ جمعہ اتھوں کے چلاواں گے اور پھر قربانی دے مسائل بیان کر کے انشاءاللہ آئندہ جمعہ تک انشاءاللہ آئندہ جمعہ وقت نہ ٹائم نہ تشریف لے آنا اتھوں گل لگے چلاواں گے تے انشاءاللہ اینڈ تے قربانی دے مسئلے مسائل بیان ہون گے. اللہ میری تواڈی حاضری قبول فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.